بیٹھے ہیں, بیوی دا خیال نہیں آیا, بچیاں دا خیال نہیں آیا, ماں باپ بھول گیا, اور نوکری داؤں دلا چھڑی, کیا کر بیٹھے ہیں؟ اور پھانسی دا پھندا تیرا مقدر ہے. غازی ممتاز قادری آدھا ہے, الحمدللہ رب العالمین, آج کامل میرا ایمان ہو گیا, میرا سب کچھ میرے نبی پہ قربان ہو گیا. غازی ممتاز حسین قادری دا جدو آخری وقت آیا نا, پھانسی دا وقت, آخری ملاقات گھر والے نال کروائی جا رہی, غازی ممتاز قادری دو عجوا کھجوراں کھا کے جڑیاں حضرت بلال حبشی بیچتے سی, دو عجوا کھجوراں اپنی زبان پہ رکھ کے کھا کے مٹی دے پیالے چ آب زمزم پی کے غازی ممتاز قادری اپنے والد صاحب نو آدن, ابا ہن جڑا بندہ نہ بولیا سمجھو محفل چ بیٹھا ہی نہیں, ابا سرکار نو ملن دا وقت آ گیا, میں روزہ رکھ لیا, سرکار نو ملن دا وقت آ گیا ہے, میں روزہ رکھ لیا. آخری ملاقات تو بعد غازی ممتاز قادری جدوں موت دے تختے وال ٹرن لگے نا, تے غازی ممتاز قادری پولیس اہلکار نو کہندے نے چل بھائی جلدی چل, وہ کہندا ہے غازی صاحب اجے 5 منٹ باقی نے اپنے گھر لنگ, تہاڈی آخری ملاقات ہے, اس تو بعد تہاڈو پھانسی ہو جانی ہے, غازی صاحب مہربانی فرماؤ اپنے گھر لنگ 5 منٹ ہور دے دیو تے پھر موت دے تختے وال جاؤ. غازی صاحب آدھے نے میں اپنے گھر لنگ نو ویکھاں, او ویکھ موت دے تختے تے میرے سرکار میرا انتظار کر رہے ہیں, اپنے گھر لنگ نو ویکھاں, غازی صاحب موت دے تختے وال منہ کر کے اپنے گھر والے نال آخری ملاقات تو بعد ادھر منہ کر کے کہندے نے لبیک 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 یا رسول. پیچھے جدو تیزی نال غازی ممتاز قادری صاحب چل رہے نے, غازی صاحب دے والد صاحب نے آکھیا پتر ممتاز ایک واری تا پیچھے منہ کر کے اپنا چہرہ لکھا دے جاندا جاندا, غازی صاحب نے پیچھے نہیں ویکھیا, بابا اللہ تاڈے ہنجواں دا صدقہ جڑا ہن تک چوپے او وی بولن تے آ جائے, غازی صاحب نے پیچھے نہیں ویکھیا, اگے منہ کر کے آکھیا لبیک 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 یا رسول اللہ. غازی صاحب نے والد صاحب نے غازی صاحب دے چھوٹے جے منے نو جگر دے ٹکڑے نو آکھیا, او جویں میں تڑپ رہیا تو وی بولے گا تے تیرا باپ تڑپے گا, جدوں پیچھے ویکھے گا میں پتر دا چہرہ ویکھ لاں گا. غازی صاحب دے چھوٹے جے منے نے آکھیا ابا جان ابا جان ایک واری پیچھے مکر کے اپنا چہرہ وکھا چھڑو, غازی صاحب نے پیچھے نہیں ویکھیا, اگے مکر کے آکھیا لبیک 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 یا رسول اللہ لبیک. اے جنہاں دے ہاتھ نہیں اٹھ رہے اوئے اتار کے کتے آگے سٹ دیو, انہاں ہتھاں دا کی فائدہ جڑے نبی جو قربان نہ ہون, بولو لبیک لبیک لبیک. غازی صاحب موت دے تختے تے پہنچے, آپ دے چہرے دے اوتے کالا غلاف پایا گیا, کالا غلاف. غازی صاحب نے آکھیا اے کیوں پایا جا رہے ہیں؟ پولیس اہلکار کہندا ہے اے اونوں پایا جاندا ہے جنوں پھانسی ہو رہی ہوئے, پھانسی دا پھندا ویکھ کے اونوں اودی ہارٹ بیٹ تیز نہ ہو جائے, دل دا اٹیک نہ ہو جائے, اے بی پی ہائی ہے لو نہ ہو جائے. غازی صاحب آدن غلاف اتار دیو, سرکار کا نوکر ہوں کوئی عام نہیں. غازی صاحب نے آکھیا اتار دیو, اور پھر غازی صاحب نے پیغام دیتا اگر کوئی بندہ میری پھانسی تو بعد آکھے کہ ممتاز قادری مر گیا, ممتاز قادری حضور تو عزت حضور دی عزت تو قربان ہویا, ممتاز قادری مر گیا, انہوں کہنا آئے راول پنڈی آ کے میری قبر تے اپنا کن لائے, انہوں اتھوں یہ آواز آئے گی میٹھی لگی ہے موت نبی کے غلام کو, آیا ہے موت کا بھی فرشتہ سلام کو, ارے جنت کا باغ قبر کی سوغات ہو گئی, کیا موت جب غازی کی نبی سے ملاقات ہو گئی. میں دعا کرتا ہوں سٹیج کے پہلے بندے سے لے کر آخری بندے تک, دائیں سے لے کر بائیں تک, جو سب سے اونچا ہاتھ اٹھا کے لبیک یا رسول اللہ کا نعرہ لگائے, دعا کرتا ہوں آج رات ہی آنکھ لگے آمنا کا لال آ جائے, پوری طاقت لگا کے بولنا ہے یا سارا تن رسول لبیک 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 یا رسول اللہ لبیک. جدا ہاتھ تلے جدا ہاتھ تلے ہولے جڑے اودے کان دے چاکھو اندے ہو
لہو بھی پیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو، پھٹ دلاندے سیندے نہیں، توپیاں سیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو، نفس تے چھری پھیر دے نہیں، تمبے کیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو، اوئے پھل بیٹھے ہو، فرزاں نوں نفلاں دیتی جاندے ہو، ایک ہی کیتی جاندے ہو، کوئی تل سمجھاؤ نہ بلے شانوں، ایک ہی کیتی جاندے ہو، تسا مہمان دا زور لوائی جاندے ہو، نعرہ پیتی جاندے ہو، ہت اٹھا کے بولو یا سارتن رسول لبے لبے التماس گزار سرمایہ اہل سنت، نازی اہل سنت، وقار اہل سنت، تاجدار فصاحت، نوبہار خطابت، داتا کی نگری لاہور سے تشریف لائے ہوئے میرے مسلک کے ممتاز عالم بعمل کمال نقطہ دان محترم مقام عزت باب حضرت علامہ مولانا قاری صابر حسین شمس القادری، آپ اپنے خوبصورت انداز کے ساتھ اللہ کا قرآن اور نبی کا فرمان سنائیں گے، آپ سارے ہاتھ اٹھائیں گے، مہربانی، نعرہ تکبیر۔ ایسے بھی چودھری نعمان صاحب کم انج بھی جین دے رہن دن، او بندے لڑتے منی دے رہن دن، نبی دی محفل اچ بولن والے بندے مر کے بھی جین دے رہن دن، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ